الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وإمامنا إمام الكائنات محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
حميد مجيد. خالق ارض و سمان ہے، نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بے شمار کمالات، عنایات اور ان گنت فضائل اور معجزات عطا فرمائے۔ اور جس وقت کسی شخصیت اللہ دی طرفوں عنایات ہوندیاں نے، ضرور پھر اس شخصیت نال حاسدین حسد کریں، مخالفین مخالفت کریں اور دشمن اس نال دشمنیاں کریں۔ پروردگار عالم نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جا بجا قرآن چ تسلیاں دتیاں کہ حاسدین دے حسد دی پرواہ نہ کرو، مخالفین دی مخالفت نو خاطر چ نہ لاؤ، دشمناں دی دشمنی نو ذرہ بھی نہ سمجھو، اُدے خیال ہی نہ کرو، تساں خیال کرو کہ میری نوازشات تہاڈے تے کتنیاں نے، میری عنایات تہاڈے تے کتنیاں نے، اور میں تہن معجزات کتنے عطا کیتے، اور ایہو جائے معجزات عطا کیتے کہ دنیا دی کوئی طاقت بھی انہاں دے مقابلے دی سکت ہی نہیں رکھتے۔ پروردگار عالم نے دنیا وچ بہت سارے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام نو مبعوث فرمایا، ہر پیغمبر نو کوئی نہ کوئی معجزہ ضرور عطا کیتا گیا،
حضرت نوح علیہ السلام نو سفینہ نوح عطا کیتا، ابراہیم علیہ السلام تے نمرود دی جلائی ہوئی اگ نو اللہ نے گلزار بنایا۔ حضرت داؤد علیہ السلام نو تسبیح الجبال عطا کی تھی کہ حضرت داؤد تسبیح پڑھ دے تو انہاں دے نال نال پہاڑ بھی تسبیح پڑھ دے۔ حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے جنات مسخر کر دیتے، ہواواں مسخر کر دیتیاں۔ حضرت موسیٰ علیہ السلام نو بحر کلزم تو رستے بنا کے پار لایا، ہاتھ اپنی بغل چو کڈھیندن گریبان چو کڈھیندن، فَإِذَا هِيَ بَيْضَاءُ لِلنَّاظِرِينَ، ویکھن والے ویکھ دے جویں سورج چڑھیا کھلوتا ہوندا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے پروردگار عالم نے معجزات عطا کیتے، او نابینے نو بینا کر دیندن، کوڑ دے مریض نو صحت مل ویندی، مٹی دا پرندہ بنیندن اور اس وچ پھوک مریندن، حقیقتاً پرندہ بن کے اڑ ویندا، مردیاں نو اللہ دے حکم نال زندہ کریندن۔ ہر پیغمبر نو اپنے اپنے دور وچ، اپنے اپنے زمان وچ، اس دور دی ظروف دے مطابق پروردگار عالم نے معجزے عطا فرمائے۔ لیکن جس وقت نمبر آیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا، پروردگار عالم نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نو بے شمار ان گنت معجزات عطا فرمائے۔ علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے لکھا کہ امام نبوی مسلم دا شارع وے، امام نبی رحمت اللہ علیہ نے مقدمہ مسلم جڑا لکھا، اس وچ امام نبی رحمت اللہ علیہ نے لکھا کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے معجزات دی تعداد 1000 ہے۔ علامہ بہقی نے اپنی کتاب وچ 1200 لکھے نے، علامہ زاہد نے، حنفی بہت بڑا عالم ہے، انہاں لکھیا 1000 نے، اور بعض علماء نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے معجزات دی تعداد 3000 تو زائد بتائیے۔ اتنے معجزات پروردگار عالم نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے۔ کچھ دا ذکر قرآن وچ، کچھ دا ذکر احادیث مبارکہ وچ۔ امام بخاری رحمت اللہ علیہ انہن آدن علامات نبوت، امام مسلم رحمت اللہ علیہ فرماندن آیانا، امام ترمذی رحمت اللہ علیہ فرماندن آیات نبوت، اور بعض علماء نے مثلا بہقی نے باب بندیا باب معجزات النبی صلی اللہ علیہ وسلم، اس طرح باقی احادیث دی کتب دے اندر، سیرت دیاں کتاباں دے اندر جنہ لوگاں نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے معجزات جمع فرمائے نے۔ قریب دے زمانے وچ ترجمان السنہ حدیث دی کتاب لکھی گئی ہے، مولانا بدر عالم میرٹھی رحمت اللہ علیہ نے 4 جلداں وچ لکھی۔ انہاں بھی اپنی اس حدیث دی کتاب وچ بہت سارے
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے معجزات مبارک دا ذکر کیتا. آپ دے معجزات دا ان گنتن بعض علماء نے انہاں دی تقسیم فرمائیے. کچھ میرے پیغمبر دے او معجزاتن جنہاں افلاقی معجزات آکھیا ویندا، افلاق دے نال انہاں دا تعلق ہے. بعض او معجزاتن جنہاں دا تعلق جمادات نال ہے، بعض او ون جنہاں دا تعلق میرے آقا صلی اللہ علیہ وسلم دیاں انگلیاں چو نبع الماء، آپ دیاں انگلیاں چو پانی جاری ہوندا پیا اور اتھوں کتنے لوگ سیراب ہوندے پین. کئی ایسے معجزاتن حیوان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت دی شہادت دے رہے. میں انشاءاللہ کوشش چونکہ رجب دا مہینہ اور اس وچ واقعہ اور میرے نبی دا ایک عظیم معجزہ کیڑا معراج دا تذکرہ آندا کہ او مرم اس مہینے میں ہویا. میں اس دی تمہیدن میں ایک چیزاں عرض کرنا چاہتا تاکہ ایک چیز دا لوگاں دے ذہن وچ بیٹھ ونجے کہ اللہ تبارک و تعالی نے میرے نبی نو کوئی ایک نہیں، اللہ نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بے شمار معجزات عطا فرمائے. معجزہ آکھ دے کہہ کو اے گل ذہن وچ بٹھاؤ، اس دی وجہ نہ سمجھن دی وجہ تو کر کے لوگ شرک دے اندر مبتلا ہوندے، بد عقیدہ لوگ بندے اس مسئلے نو نہ سمجھن دی وجہ تو کر کے. معجزہ عجز کول ہوندا مشتق، اس دا معنی ہوندا قادر نہ ہونا، قدرت نہ ہونی. اور اصطلاح وچ اللہ تبارک و تعالی دا کسے پیغمبر دے ہاتھ تے کسی خارق عادت چیز دا اظہار کرنا کہ ساری کائنات مل کے اس دی مثل لامن تو عاجز ہو بنچی. اس نے کیا دن اور نال اے پکا گھنی معجزے دے اندر قدرت، اختیار، طاقت کس دی ہوندی ہے؟ معجزہ اگرچہ کہ اللہ دے پیغمبر، اللہ دے رسول، اللہ دے نبی دے ہاتھ تے ظاہر ہوندا، لیکن معجزے دا ظاہر کرنا اللہ دے نبی دے اپنے اختیار وچ بھی نہیں ہوندا. کس دے اختیار وچ ہوندا؟ اے فیل ہی میرے اللہ. یہ تو ساڈیاں جڑیاں عقائد دیاں کتاباں نا شرح عقائد ہے، انہاں وچ بھی علماء کرام نے یہ چیز لکھی ہے کہ معجزے وچ اختیار تے قدرت کس دی ہوندی ہے. یہ گل پکا گھنو کہ معجزے وچ اس دے اظہار کرنے وچ نبی بذات خود بھی مختار نہیں ہوندا کہ نبی جس وقت چاہے معجزے دا اظہار کر دے نہ، اے اللہ دے نبی دی اختیار وچ نہیں ہوندا. قرآن مقدس وچ پروردگار عالم نے اس مسئلے نو بیان کیتا اور اس واسطے مختلف مقامات تے قرآن وچ اللہ پاک نے اس نو بیان کیتا کہ متا کوئی معجزیاں نو ویکھے تے وت ویکھ کے کدیں اس دے عقیدے چ خلل نہ آوے. تاں اللہ نے وضاحت فرما دیتی کہ اس دی حقیقت نو کو سمجھے تاں جے کدیں بد عقیدگی دا شکار نہ ہو بنجے اور اس چیز تے نہ اس دا عقیدہ چلا بنجے کہ اختیار نبی دا ہوندا. معجزہ برحق ہے، نبی دا معجزہ برحق ہے، ولی دی کرامت برحق ہے. بس اے وچلی گل سمجھ آ ونجے نا
تو انشاءاللہ پھر عقیدہ خراب نہیں ہوگا، اور جتنی دنیا گمراہی دا شکار ہوندی پئی ہے یا ہوئیے یا ہو سی، وہ اس سے گل تو ہو ویندی کہ وہ سمجھے دن کہ نبی دے اختیار وچ ہوندا، اے ولیاں دے اختیار وچ ہوندا نا۔ پروردگار عالم فرمیندن وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً، پکی گل ہے اساں تہاڈے تو پہلے بھی رسولاں نو بھیجیا۔ اے لوگ اعتراض کرن لگ پے، دیکھو جی دیکھو رسول اتنیاں شادیاں پیا کریندا، انہاں بھی اعتراض کیتا، بعد والیاں بھی اعتراضات کیتے۔ رب ذوالجلال نے فرمایا اے کوئی انوکھی گل تا کوئی نہیں، اچنبے دی گل تا کوئی نہیں، نمی گل تا کوئی نہیں۔ ارسلنا رسلا من قبلک وجعلنا لهم ازواجا وذریا، اساں انہاں تو پہلے بھی جتنے رسول بھیجے نے انہاں رسولاں دیاں بھی بیویاں بھی آئیاں تے انہاں دی اولاد بھی آئی۔ ایک نمی گل تا نہیں کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم شادیاں پہ کریں دن تساں انگلیاں پہ اٹھیں دے ہو، پہلے جنہ پیغمبراں نو منیں دے ہو انہاں دیاں بھی تے بیویاں آئیاں، انہاں دیاں بھی تے شادیاں ہویاں، انہاں دے گھر بھی اللہ نے اولاد دتی ہے۔ اگو اللہ پاک فرمائیں دن وما کان لرسول ان یاتی بآیۃ الا بِإِذْنِ اللہ، کسے پیغمبر دے اختیار وچ نہیں، اللہ دی لا ریب کتاب فرمیندی ہے کسے پیغمبر دے اختیار وچ نہیں۔ ما کانا ما ینبغی، شایان شان ہی نہیں ہے، مناسب ہی نہیں ہے، لائق نہیں ہے کسے پیغمبر دے، انہاں دے اختیار وچ نہیں ہے کیڑی شے یاتی بآیا، ایک او گھن آمن کوئی نشانی لے آمن کوئی معجزہ کوئی علامت ایسی چیز جڑی لوگاں واسطے ایک عجیبی چیز ہوے، انہاں نو عاجز کر دے منالی چیز ہوے، اے اللہ پاک دی طرف ہوندا ہے، پیغمبراں دے اختیار وچ نہیں ہوندا۔ ہاں او آیت نشانی ظاہر ہوندی ہے الا باذن اللہ، کہندے حکم دے نال۔ دیکھو عیسیٰ علیہ السلام نابینے نو بینا پہ کریں دن، کوڑی دا مریض صحت مند پیا ہوندا وے، اے چیزاں ہوندیاں پیان، اللہ پاک نے فرما میرے پیغمبر اینال آکھی ونجو وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، یہ سارے کم کہندے حکم دے نال پہ ہوندن، پیغمبر دے اختیار نال نہیں پہ ہوندے۔ اے اللہ پاک اپنے پیغمبراں نو اے اختیار نہیں دیندا، او اللہ پاک دے اپنے اختیار وچ ہوندے نے، لہذا اے نہ پہ مطالبے کیتے کرو اے انج کر دیو انج کر دیو۔ قرآن مقدس دے اندر مشرکین مکہ ایک دن اکٹھے ہوئے نے، ولید بھی بیٹھا ہے، ولید بن مغیرہ، نظر بن حارث بیٹھا ہے، ابو جہل بیٹھا ہویا، عاص بن وائل بیٹھے ہوئے نے، آ کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے سامنے مطالبہ پہ کریں دن، تساں جو میں اللہ دا نبی ہاں، اساں توان اللہ دا نبی تاں منساں کہ تساں ہے کام کر دیو، کیڑے کیڑے کام کر دیو۔ وہ آکھن لگے ایک تا انج کرو تہاڈے واسطے کھجوراں تے انگوراں دے باغ معرض وجود وچ آ ونجن، بات انہاں وچ نہراں چلن لگ پون، ساڈے تکیندیاں تکیندیاں مکے دی زمین چو چشمہ جاری
کر دیو یا آسمان دے ٹکڑے ٹکڑے کر کے ساڈے اتے گرا دیو۔ تسی جا دیو اگر اللہ دی توحید دا مسئلہ نہ منیا تا آسمان تو عذاب آوے سی، آسمان نو ٹکڑے ٹکڑے کر کے ساڈے اتے گرا دیو، یا ساڈے تکیندیاں آسمان تے چڑھ ونجو پر اتھوں کوئی کتاب گھن کے آ ونجو جس کتاب نو اساں آپ وت پڑھن لگ پواں، یا ایسے کرو فرشتیاں نو سامنے گھناؤ، الیاذ باللہ اللہ پاک نو سامنے گھناؤ، اللہ کے گل آکھے کہ میرا نبی ہے تاں اساں اے گل تسلیم کرساں۔ ہن ذرا اے معجزے دا حقیقت پہ واضح ہوندی ہے، اللہ دا قرآن اس دی وضاحت پہ فرمائندا ہے، او مطالبے گھن کے آئے انج کر دیو تے انج کر دیو انج کر دیو، اللہ دے قرآن نے انہاں دے مطالبے بھی نقل کیتے تے بات میرے پیغمبر دا جواب بھی نقل فرمایا، او آقیا دن لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض ینبوعا او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا او تسقط السماء کما زعمت علینا کسفا او تأتی باللہ والملائکۃ قبیلا او یکون لک بیت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأ۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے لن نؤمن لکا ہرگز ایمان کوئی نہ سائیں کوئی یقین نہ کرساں تہاڈی نبوت رسالت تہاڈی دعوت نو قبول کوئی نہ کرساں، ہاں انج کرو حتی تفجر لنا من الارض ینبوعا اس زمین دے وچوں چشمہ جاری کر دیو پانی دا، او یکون لکا جنت من نخیل وعنب تہاڈے واسطے کھجوراں تے انگوراں دا باغ لگ ونجے، یا انج کرو او تسقط السماء کما زعمت علینا کسفا آسمان ٹکڑے ٹکڑے کر کے ساڈے تے گرا دیو، اگو آکھن لگے او یکون لک بیت من زخرف تہاڈا سونے دا گھر ہووے، سونے دا گھر بن ونجے تہاڈا، یا انج کرو اللہ پاک نو تأتی باللہ والملائکۃ قبیلا اللہ نو تے فرشتیاں نو گھناؤ ساڈے سامنے او گواہیاں دے من تا منساں او ترقا فی السماء یا ساڈے اکھی تکیندیاں تسی آسمان تے چڑھ ونجو، بات مڑ کے آسمان تو آؤ اور ایک کتاب گھن کے آؤ ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرا، کوئی نہ من سائیں تو نہ چڑھنا خالی، ہاں اتھو کتاب گن کے آ تے اے جی کتاب گن کے آ حتی نقرہو، ہاں اسی اس کتاب نو پڑھ گننا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول اے مطالبے پہ کریں دن، اے نظریہ رکھی ودن کہ اے چیزاں نبی دے اختیار وچ ہوندیاں نے، جدوں نہ مطالبے کیتے پروردگار عالم نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں جواب دیو سبحان ربی، 15واں سپارہ نے قرآن دا، سبحان ربی حل کنت الا بشر رسولا، آنکھوں میرے پیغمبر سبحان ربی، اے پچھلیاں گلاں تہاڈے کول پہ مطالبے کریں دن انج کر دیو انج کر دیو انج کر دیو، تسی اے گل آکھو سبحان ربی کے مطلب اتھے اس لفظ دے آنن دا، فرمایا دسو زمین چو چشمے کڈھنا میرے اختیار وچ نہیں، کس دے اختیار وچ؟ انگوراں تے کھجوراں دے باغ لامن والا میں نہیں ہاں، کون ہے؟
اور لوگو آسمان نو ٹکڑے ٹکڑے کر کے گراونا تے عذاب دیونا اے میرے اختیار وچ نہیں، کس دے اختیار وچ؟ سونے تے چاندی دے گھر دے دیونا اے میرے اختیار وچ نہیں، اس دے اختیار وچ۔ آسماناں تے بننا بل کتاب گھن کے آونا اے میرے اختیار وچ نہیں، کس دے اختیار وچ؟ اس دے اختیار وچ۔ تساں اے مطالبے میرے کولوں پے کریندے ہو جویں تساں مین شریک بنائی کھلوتے ہو۔ سبحان ربی، کن کھول کے سن گنو میرا رب شریکاں کولوں پا کے۔ سبحان ربی، تساں تا مین شریک سمجھی کھلوتے ہو تے میرا رب شریکاں کولوں چاکو، میرا رب شریکاں کولوں پا کے۔ ایک کم تا او کریندا جڑا رب ہووے تے میری حیثیت کیوے؟ حل کنتو الا بشرا رسولا، میں نہیں ہاں مگر بشرا انسان جویں تساں انسان تخلیق تہاڈی انجے میری بھی تخلیق اللہ نے کیتی انسانیت دے اندر۔ میں اللہ دا بندہ ماں تے بات اللہ دا رسول ہاں۔ بندہ پہلے ماں تے رسول، لہذا عقیدہ رکھن والے واسطے ضروری ہے کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے واسطے پہلے اے عقیدہ رکھے کہ اللہ دے پیغمبر بندے تے بشر نے، بات آکھے او اللہ دے رسول۔ تک قرآن نے بڑی وضاحت نال اے گل دس دتی کہ معجزے دا اختیار کس کو ہوگا۔ وَقَالُوا لَوْلَا نُزِّلَ عَلَيْهِ آيَةٌ مِّن رَّبِّهِ قُلْ إِنَّ اللَّهَ قَادِرٌ عَلَىٰ أَن يُنَزِّلَ آيَةً۔ او آیت آکھن لگے لولا نزل علیہ آیۃ من ربی، کیوں نہیں اس دے اتارے گئے کوئی نشانیاں اس دے رب دی طرفوں؟ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر تسی جواب وچ آکھو ان اللہ قادر علی ان ینزل آیہ۔ اے لوگو اے میرے اختیار وچ نہیں، پکی گل ہی وے کہ اللہ قادر، اللہ قادر اس گل دے اتے کہ ان ینزل آیہ، کہ وہ کوئی نشانی بھیج دے وے، اے اس دی اپنی مرضی تے اختیار ہے۔ اے ساڈے اختیار وچ معلوم ہویا کہ معجزے وچ اختیار تے قدرت تے طاقت کینڈی ہوندی ہے؟ اے اللہ پاک دی ہوندی ہے، او بھیج دیندا ہے، بھیج دیندا ہے۔ جویں آئے ایک آفاقی معجزہ ویکھو، نبی کریم صلی اللہ علیہ وسلم منا دے اندر بیٹھے نے، منا دے اندر بیٹھے نے، آئے مکے دے کچھ سردار آئے، ابو جہل، اے نضر بن حارث ہوری آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول کے آدن جے کر تساں دیو میں اللہ دا نبی ہاں تبت انج کرو ہی چند دو ٹکڑے کر دیو، اساں تواڈی نبوت نو من گنساں، تواڈی رسالت نو من گنساں، تواڈی دعوت نو من گنساں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے اختیار وچ نہیں، کیڑے اختیار وچ؟ اللہ دے اختیار وچ۔ بات اتھو ہٹیا کہ منیسو کہ بالکل منساں، بالکل منساں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دربار وچ درخواست دائر کیتی، کہ کیتی؟ کہ جڑا درخواست بن کے دیندا او مختار کل ہوندا نا جی، درخواست دائر کیتی اللہ دے دربار عالی وچ، میرے مولا تساں کر سکدے ہو، اگر کر دیو تے اے مومن بن ویسن، کیونکہ آپ دے دل مبارک وچ اے ہائی
کہ لوگ اللہ دی توحید دا اقرار کر گنن تے جہنم دے عذاب تو معمون ہو ونن، محفوظ ہو ونن۔ آپ تا اے چاہندے ہوندے کدیں کدیں اللہ دے پیغمبر دی چاہت اتنی زیادہ ہے کہ اللہ پاک فرمائندے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اندازہ لاؤ تسی، اللہ پاک فرمانے میرا پیغمبر خود کشی کر گئی سے اس گل تے کہ لوگ قرآن تے ایمان کیوں نہیں آنے؟ اتنی تڑپ، اتنی دل تڑپ تے تمنا ہے، اے مان لین خدا دی گل، میری دعوت قبول کر گنن۔ اللہ دے دربار درخواست دائر چا کیتی میرے پالن ہارا، انج کرو چا ہو سکدے من گنن۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر میں کر تا دیندا پر انہاں مننی کوئی نہیں۔ اتنے ضدی بھی دنیا چ ہوندے لوگ، تسی آکھو با ان تبوں ڈاڈے ضدی ہے، گھٹ میرے خیال ہے 80 بھی کوئی نہ۔ ہاں میں جنہ پوسٹ دے رہا ہوں نا، گھٹ 80 بھی کوئی نہ۔ میں نے بھی پتہ تسی دسین دیو ہاں سلیمان ہی مسئلہ خدا دے قرآن دئی ہاں ہو سی پر وطن کے کرم مجبور ہدو بھی تیمن۔ یہ بھی تو ضد ہے کہ اللہ اکبر اللہ اکبر۔ ہوں تبھی پتھراں خدا بنے نے، میں تو تسی برادری خدا بنا خدا نال شریک پہ بنے دیاں کہ کراں دی برادری چ نک نہیں راندا۔ یہ بھی تو شرکت ہی ہے نا۔ یا ایک بندہ آدھا ہی کم خلاف شریعت آدھا یار پتہ میں خلاف شریعت ہے پر کہ کراں ہن برادری دے ہتھوں مجبور ہاں، نہ کراں تے لوگ نک کپینن۔ بات ہن تسی آپ اس تو اندازہ لا گنو جیڑا بندہ نک کپے دے ڈرے تو کم پہ کریندا اس تے کوئی ثواب دے دے؟ آپ دسو چاہیے ہے کوئی ثواب؟ پروردگار عالم نے فرمایا میرے پیغمبر صلی اللہ انگلی دا اشارہ کرنا تو سڈا کم میں تے چند دو ٹکڑے کرنا میں اللہ دا کم میں۔ آپ مینا دے اندر تشریف فرمانے سجے ہاتھ دیے شہادت دی انگلی میرے آقا نے انج کیتی، 14ویں دا چند چڑھا کھلوتا، 14ویں دا چند چڑھیا کھلوتا، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے انگلی دا اشارہ کیتا، چند دو ٹکڑے ہویا، فرقتین دو ٹکڑے ہو گیا، فرقتن علی الجبال ایک ٹکڑا پہاڑ تے گیا، ایک ٹکڑا دونہ پہاڑ تو تھلے آ گیا۔ انہاں بھی ویکھیا کتاب التفسیر امام بخاری رحمت اللہ علیہ دی اس سے آیت دے اتے پڑھو 5 حدیثاں امام بخاری لے کے آیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے انگلی دا اشارہ کیتا، چند دو ٹکڑے کہیں کیتا، چند کہہ دو ٹکڑے کیتا۔ اقتربت الساعۃ وانشق القمر، اقتربت الساعۃ قیامت ننے یقین پہ آندا تا ترکی تے لبنان تے شام والے کوئی پوچھو، اللہ انہاں دبیوں دی حفاظت کرے۔ تے میں آدھا رات نو رو رو کے رب کولو منگو اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے، تے جڑے انہاں تے قیامت صغریٰ ٹھہ گئی ہے مولا انہاں دے قصوراں نو معاف کر دے، تے ساڈے ملک دی اللہ حفاظت فرمائے۔ مسلمانوں پروردگار عالم قرآن چی گل دسیں دن، موضوع بدل ویسی پر چلو گل کیونکہ آ گئی ہے۔ اللہ پاک فرمائیں دن افامین اہل القرى ان یاتیہم بأسنا بیاتا وہم نائمون،
أَوَامِنَ أَهْلُ الْقُرَىٰ أَن يَأْتِيَهُمْ بَأْسُنَا ضُحًى وَهُمْ يَلْعَبُونَ أَفَأَمِنُوا مَكْرَ اللَّهِ فَلَا يَأْمَنُ مَكْرَ اللَّهِ إِلَّا الْقَوْمُ الْخَاسِرُونَ۔ نواں سپارہ نے قرآن مقدس دا سورت اعراف ہے، نویں سپارے دا دعا رکوع نے گھراں چ ون کے پڑھائے اللہ دا نام نے ترجمہ بھی پڑھائے۔ رب ذوالجلال فرمائے دن کیا اے بستی والے افا امن اہل القرى، اے بستی والے بے فکر ہو گئے نے، بے غم ہو گئے نے، نڈر ہو گئے نے اس گل تو ایاتیہم باسنا بیاتم وہم نائمون کہ اسی انہاں دے اوتے اپنا عذاب بھیج دیواں اس حال وچ کہ او ستے پئے ہون۔ ستے ہویا کہ نہیں آیا؟ اب امین اہل القرى ابوت فرمایا کیا بستی والے لوگ بے فکر تے نڈرتے ہو گئے نے کہ ان یاتیہم باسنا ضحا کہ ساڈا عذاب آ ونجے ضحا ناشتے دے ٹائم دے وقت سورج چڑھے دے وقت آ ونجے وہم یلعبون ایتھے یلعبون کھیل دے معنی نال نہیں ہے، ایتھے معنی ہے او اپنے دنیا دے کم وچ لگے پئے ہون۔ دکاندار دکان کھولی پہ ہوئے، زمیندار اپنی زمین تے گیا کھلوتا ہوئے، تاجر اپنی تجارت چ لگا پیا ہوئے، ملازم اپنی ملازمت تے ٹر ونجے وہم یلعبون اے اپنے دنیا دے کم چ لگے پے ہومن تے اللہ دا عذاب آ ونجے۔ اللہ فرمائے دینا فامنوا مکر اللہ، اے لوگو کیا تساں نڈر ہو گئے ہو اللہ دیاں تدبیراں کولو؟ فلا یامن مکر اللہ، نہیں بے فکر ہوندے اللہ دیاں خفیہ تدبیراں کولو الا القوم الخاسرون، مگر اوہ قوم جڑی تباہ ہومن والی تے خسارے تے گھاٹے والی قوم ہے۔ اقتربت الساعہ، قیامت آکھو ایک بندہ جس تے موت آ گئی، ممات فقد قامت قیامت، اس دی تک قیامت قائم ہو گئی ہے۔ اجتماعی جڑی قیامت آمنی ہے اقتربت الساعہ، قیامت یہ اخویندہ اس واسطے کہاں کہ میرے تواڈے دل چ اج ونجے اقتربت الساعہ، قیامت نیڑے وے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آنا والساعۃ کہاتین، اے انگلی تے اے بھی انگلی، انہاں دوواں دے درمیان کیڑا فاصلہ وے؟ اللہ دے پیغمبر فرمایا میں تے قیامت بالکل ہنجیاں جویں اے دو انگلیاں دے درمیان فاصلہ وے، بس او نیڑے آئی کھلوتی ہے۔ اقتربت الساعۃ وانشق القمر، اللہ فرمائے دن قیامت قریب ہے تے چند دو ٹکڑے ہو گیا، پھٹ گیا چند۔ وَإِن يَرَوْا آیَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ، ہن انہاں کی آکھائی جے چند دو ٹکڑے ہو ونجے سا من لے سا، آکھے نے من لے ساں۔ رب ذوالجلال فرمیندن چند تا پھٹ گیا، دو ٹکڑے تھی گیا، پر انہاں کے کیتا وَإِن يَرَوْا آیَةً يُعْرِضُوا، جس ویلے بھی اللہ دی کوئی نشانی ویکھ دین تا منہ موڑ گھیندن، بلکہ او ظالم آکھن لگے يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ، آکھن لگے تا جادو ہے۔ ہو گیا جادوگر الیاذ باللہ تے جادو کر سکتا بدحد بکر۔ علامہ قرطبی نے تفسیر قرطبی دے اندر لکھیا، انہاں آکھیا اسی اجے بھی نہ منیندے منساں تاں ساڈے شہر دے لوگ باہر سفر تے گئے ہوئے نے، قافلے گئے ہوئے نے، فاسأل السفراء، اسی اپنے سفراء کولو او قافلے جڑے آندے پین اساں انہاں کولو پوچھساں بات گل کرساں۔ علامہ قرطبی رحمۃ
اللہ علیہ لکھیں دن انہاں دے قافلے مڑ کے آئے شام تو تے مختلف علاقیاں چو انہاں اپنے قافلے والے لوگاں کولو اپنے کولو پہ پوچھ دینے اوے تساں تکا ہی چند دو ٹکڑے ہویا انہاں آکھیا بالکل بالکل اساں فلاں جگہ تے موجود ہاں رات دا وقت آیا 14ویں رات آئی اساں اکھی نال تکیا چند دو ٹکڑے ہویا پر انہاں ظالماں نے وقت بھی میرے پیغمبر دی گل نہ منی۔ عرض میں کرنا چاہندا ہوں کہ معجزہ بر حق کے اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک تے ظاہر ہوندا لیکن اس معجزے دے اندر اس دے اظہار دے اندر طاقت تے قدرت کس دی ہوندی ہے اللہ دے پیغمبر دے اختیار وچ نہیں ہوندا ورنہ کتنے مطالبات وہ کرن واسطے آئے اللہ دے پیغمبر دس دیتا اے لوگو تساں انہاں چیزاں دے مطالبے میرے کولو کریں دیو میری کی حیثیت ہے میری حیثیت ہے کہ ان انا الا بشیر و نذیر میں تا ڈرامن واسطے آیا انہاں نو جڑے شرک نہیں چھوڑیں دے انہاں نے ڈرامن واسطے آیا تے جڑے خدا دی توحید دے قائل ہوندے انہاں نو خوشخبریاں سنان واسطے آیا میں تا بشیراں نذیراں مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجہ خوشخبری بھی سنیں دے پیاں ڈریں دے بھی پیاں کل دن قیامت دین نہ کو سن پتہ کوئی نہیں آیا سن پتہ کوئی نہیں آیا تاکہ حجت قائم ہو ونجے حجت قائم ہو ونجے انجنا آکھن لگ پو او تقولو انما اشرک آباؤنا اللہ پاک دن کہیں انج نہ آکھو نا اللہ سی تا پچھے آئے ہیں ساڑھے تو پہلے من قبلو ساڑھے تو پہلے ساڑھے پیو دادے انہاں شرک کیتے ہیں افتہلکنا بما فعل المبتلون اللہ انہاں مبتل لوگاں دے فعل تو سن پیا سزاواں دیندا اللہ پاک دن میں اس واسطے پیغمبراں نو بھیجیندا من کے میرا پیغام سنا دیو میرے احکامات دس دیو اے حکم اللہ دا اے حکم اللہ دا اے حکم اللہ دا کل کوئی انج نہ آکھے میں پتہ کوئی نہیں آیا تب معجزہ پر حق کے پر اس کے اندر اختیار کس دا ہوندا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے معجزات وچوں سب تو بڑا معجزہ قرآن سب تو بڑا معجزہ کیڑا اے قرآن اتنا بڑا معجزہ ہے کہ او جنہ دے سامنے قرآن اتریا تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ دی طرف نازل کردہ ہے او آکھن لگے نہیں اللہ یعذ باللہ وَدِنْ أَمْ يَقُولُونَ افْتَرَا او بدبختہ دن نہیں اللہ دی طرف نہیں آیا تسی گھڑ کے گھن آئے ہو بات اللہ تعالی اے جڑا انہاں اعتراض کیتا نا کہ ام یقولو نفترا تسی کھڑ کے گھن آئے ہو اللہ قرآن نے اترنے کے بعد 3 چیلنج دیتے ہو تسی آدھو اس کھڑیا اللہ یعذ باللہ توت جہا ای عربی تے جے تسی وہ ان بھی تو عرب ہے نا زبان انہاں دی بھی عربی آئی اللہ وقت قرآن 3 چیلنج دے کے انہوں نے آکھیا جے اگر انہاں گھڑیا تو تسی بھی تو بنا کے لیکن قرآن دا چیلنج انشاءاللہ اگر جمعیت میں ذکر کرے ساں قرآن دا چیلنج اتر دے وقت ہائی نا قیامت تک قرآن دا چیلنج موجود ہے اج تک اس چیلنج نو کوئی قبول اور قیامت آوے سی قرآن دے اس چیلنج میں کوئی قبول انشاءاللہ اگلے جمعے تے باقی اللہ من تو عمل دی توفیق عطا فرمائے بھائی ساڑھے ایک ساتھی ممدوٹ تو موحد ساتھی نے ساڑھے
وہ تشریف لائن انہیں ایک مسجد پہلے بنا چکے ہن مدرسہ بنا دے پین لنٹر تک انہوں دی مکان جگہ پہنچ گئی ہے اگوں انہیں لنٹر پامنا وہ ساتھی تشریف لائے ہوئے سارے حضرات انہوں نال نماز تو بعد تعامن فرمے وہ باہر بیٹھے ہو سن انشاءاللہ